السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا اسد علی اور تسی دیکھ رہے ہو زی ڈرامہ فیصل آباد۔ میں اس وقت موجود ہاں جھال چوک، ستیانہ روڈ، ریکس سٹی چوک دے وچ۔ السلام علیکم جناب حسنین کمال صاحب۔ جی وعلیکم السلام سر، ٹھیک ہو؟ کی حال چال جناب، ٹھیک ٹھاک ہو؟ شکر جناب، جیڈا آیا۔ او جیڈا ایتھے وی آ گیا۔ ہاں جی جناب، اصل چ آئس کریم لگ رہی ہے۔ اچھا جی۔ ہاں جی۔ ایہہ آئس کریم ایتھے کی کر رہی ہے؟ ساڈی ایتھے آئس کریم لگدی آ تے ایہناں نال جا کے آئس کریم نکلدی آ۔ ہیلو، ہیلو، او یعنی کہ بھائی ہناں دے باتھ روم نیں نا جھال چونک چ۔ آہو، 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 بالکل۔ کم شم شروع کیتا ہے۔ بالکل۔ تے ہمک دا بھریا باتھ روم توں، ایتھے ویکھو تسی، آئس کریم لین آ گئے۔ واہ، واہ، واہ۔ یار، جیہدے کول پیسے آ، اوہنے لین آؤنی آ، توں دکاندار آں، توں آئس کریم دے۔ بٹ صاحب، ایہہ دسو، لگدا منہ آئس کریم والا؟ معافی دیوے۔ اوئے، ایہہ تے کسے جنازے والا منہ لگدا سوہنیا۔ او سوہنیا، توں آئس کریم چھپکلی گھما کے کندھ چ ماری ہوندی اے۔ دوبارہ کہو جی۔ چھپکلی گھما کے کندھ چ ماری ہوندی اے، ایہو جیہا۔ ایہہ میں کہیا، جداں دا تہاڈا منہ آ، تسی تیاری کرو صبح کھلاں کھلاں لین دی، کوئی توڑے لین دی، کوئی گوہا لین دی۔ تسی انج کرو، تسی اپنے اوتھے دکان تے جاؤ۔ ہاں۔ باتھ روماں چ جاؤ، اللہ معافی دیوے، جے کسے نے بمب چلا تا، سارا مال چھتاں نوں لگ جانا۔ بھائی جی۔ فیر تسی لوکاں نوں کہندے بالکل نویں سیلنگ کرائی اے۔ اوئے، اگیوں خسا کٹیا ہوندا، میں گل ایہہ کر رہیا واں۔ او یار شیخ، دس یار، ایدھر گل کی اے؟ اوئے آ بھرا۔ ایدھر آؤ جی، شیخ صاحب، اگے آؤ۔ اوئے آ۔ ہاں جی۔ 2 من دا توڑا ہوندا شیخ صاحب، اللہ معافی دیوے۔ بھائی جی، تے میں پیسے لوو۔ اچھا جی، ایہہ تسی مینوں ایہہ دسو، آہ کدھر پھرن ڈیا؟ اوئے جناب، ساڈے شکور کوڈو صاحب وی آئے۔ وعلیکم السلام جناب، سدھے آئیو۔ کدھر پھرن ڈئے جناب؟ میں بھائی کون لین آیا تہاڈے کول؟ میں کہیا کتے چاند رات دا گواچ نہ جائیو۔ بھاجی۔ بچیاں نوں نال لے کے آؤنا سی۔ ایہنے 50 روپے والی کون لوائی، انج کر کے پھڑی اے، دبیا گیا، تھلے آ گیا۔ ایہنے کون لوائی، تیلاں نے نباب تھلے آئے۔ اوئے بینر دی اے جیبے۔ ہاں جی۔ ایدھر آ۔ تے بھائی کون دیو گے ہن سانوں؟ کون کیہڑی کھانی اے نومی جی؟ ایہہ دسو، کون کیہڑی کھانی اے کوڈو نے؟ کیہڑی لینی اے تسی کون؟ جیڈا تسی آپ کون دے وچ ہی نہ لک جانا کتے۔ اسی لبھدے رہیے، ساڈا یار کتے گیا غفور کوڈو، ہیں؟ کون بھائی، اچھی جی، اچھی جی۔ اچھی کون ہوئی، ٹینشن نہ لو۔ اچھی کیہڑی کھانی؟ تہاڈے تے پوری آئی ہوئی کون، تسی کور ہوئی ہوئی کون دے اتے، ٹینشن نہ لو۔ بھائی کون لینا اے، ٹوپی نہیں لینا اے۔ او ٹوپی نہیں پاؤنی، انڈی ٹوپی وانگڑی۔ چیک کرائیے تے لیائے کون، پھڑا یار کنیکٹو۔ آہو، کنیکٹو تہانوں پھڑانے آں۔ کنیکٹو۔ نہیں، نہیں، خالی، خالی، خالی۔ اسی گل ایہہ کرن ڈئے آں بھائیں نا نویں۔ آہ دیکھو، کون تہاڈے وچ ہی وڑ جانی، تسی وچ ہی وڑ جانی کون دے۔ ایہدے اتے اپنا سر لا لا، توں آئس کریم نہ لوا۔ دوواں ہتھاں نال چکو۔ میں تے کہندا وچ ہی وڑ جاؤ، تہانوں لا کے کسے نوں پھڑا دینے آں۔ کون دیکھو جی، کیڈی پیاری کون اے، چھوٹی۔ ہاں، میں کہندا واپس رکھ لو، ایہنے ہتھ لا تا۔ اوئے، اے بھائی جی، تسی مینوں کون دوو، پیسے لوو، بچے نوں دئی جاندے ہو، مینوں کیوں نہیں دے؟ کون نہ منگو، تسی صرف راہ منگو، تسی جانا کدھر نوں؟ او بھائی، نویں قبر تے پانی پایا ہوندا، اسی گل ایہہ۔ نہیں، ایہہ پرانی اے، ٹینشن نہ لو تسی۔ اچھا۔ پرانا ہی اے، اللہ معافی دیوے۔ کڈا پرانا ہو گیا، دل دیکھو۔ کون؟ ہاں۔ لے، صحیح دس۔ ہور شناخت۔ میں تینوں 6 مہینے پہلاں دفنا کے، توں کتھے نکلیا باہر؟ لے، قبر چوں نکل آیا؟ میرے کول پاسپورٹ سی، میں باہر آ گیا۔ کیہڑا پاسپورٹ سی؟ پاسپورٹ ہے وا واش روم دا۔ بس بند کر اوئے اپنا۔ کون کھانی اے کھا۔ اسی جاندے نا امریکہ مورکا، ایہہ لئیے والے پاسے چل جاندا۔ لے کہندا میں امریکہ جانا، او توں صرف کمپنی باغ جا سکدا۔ اللہ دیا بندیا، جداں کہ تیرا قد آ نا، ہاں۔ ایہدے نال تاں کپڑے دھو لو تیرے نال۔ اچھا، تسی ایہہ دسو، تسی کون کھانی کیہڑی اے، فلیور کیہڑا کھانا وا؟ فلیور سٹرابیری۔ اچھا بھائی، مینوں ایہہ دسو، تسی اوہ پچھ رہے حسنین صاحب کہ تسی کیہڑا فلیور پسند کردے ہو؟ سٹرابیری یار، سٹرابیری۔ سٹرابیری ہن کون کھاوے تے اس توں بعد کون تینوں فلیور دیوے؟ ویرے، میری چوائس آ۔ چوائس تیری سٹرابیری نہیں۔ پیسے لینے تسی۔ اصل کوئی گریس والی کون کھا، پتہ چلے۔ جداں دی تہاڈی شکل اے، تسی گٹر دی ملائی کھاؤ۔ تیرے بارش وی کافی ہوئی اے، ساری ملائی باہر آئی ہونی اے۔ آہ بندے دے ڈولے ایویں نہیں بنے، ایہدے نال ہی بنے آ۔ دے طاقت بنائی اے کھا پی کے۔ ایدھر کیہڑا کمی آ بندے؟ ایہہ میں کہندا، ایدھر کمی بھلا کیہڑی آ؟ ایدھر غیرت دی کمی۔ غیرت دی کمی۔ تے میں کہندا اودھر سڑک بنن دی، ایہنوں لک پا دیو۔ اوئے، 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 2800 والے کولر، چپ کر جا۔ اوئے، پنجویں دے آ بس۔ 2800 والا کولر۔ او 1.5 مہینے دے کتے۔ گل پتہ کی آ؟ کون کھانی؟ پیسے ہیگے تیرے کولے؟ ہاں، ہاں، بڑے۔ دکھا کتھے آ؟ کتھوں دکھاواں؟ پہلے لے کے تے دے۔ پہلا بڈھا بندہ جیہڑا اینا کا۔ توبہ یا اللہ۔ اوئے پنجویں دے بستے آ۔ او نہاؤن والے ڈونگے۔ ایہنے اپنی پینٹ لینی ہووے دکان تے جا کے نا، بھائی اک سائز ہی، میرے سائز دی پینٹ تے دے دے۔ لینی بچے دی ہوندی۔ او ویسے ہے بدقسمتی آ۔ کیوں، کداں؟ ایہدا ویاہ ہونا تے کونی نہیں لگنی۔ کیوں؟ اچی ہونی۔ او جتھے کڑی دیو گے، اوتھے نال سٹول نہ دیو گے؟ کیوں؟ ہن کتھوں دیں گا چھوٹی جیہی؟ ہاں، توں لبھ کے لیا۔ ہاں۔ ایہہ ڈاکٹر کول گیا، ڈاکٹر نوں جا کے کہندا، ڈاکٹر صاحب، جدوں میں بڈھیاں دے کولوں دی لنگھدا، مینوں بو آؤندی اے۔ ڈاکٹر سی اگے فیصل آباد دا۔ ہاں۔ کہندا، سالیا، جتھے تیرا منہ جاندا، تینوں بو ای آؤنی اے۔ گٹر نالیاں دے وچوں، گٹراں چوں بو آؤندی۔ تریا جاندا نا نیواں نا۔ آہ تے حالانکہ ساڈی ہمت اے، گٹر کول کھلوتا۔ اوہ بہت وڈا چور سی ایہہ۔ ہاں، اچھا جی۔ بہت وڈا چور۔ کیویں؟ پہلی چوری کرن گیا، کندھ ٹپی، پھڑیا گیا۔ فیر؟ اوہ چیکو چیکو والی جتی پائی سی سالے۔ ایہہ بڑا بہادر اے۔ ہاں۔ اپنے برادری چ سب توں ڈونگھے گٹر چ ایہہ اتردا اے۔ اوئے۔ اچھا، کوڈو بڑا نحس آدمی اے۔ کیویں؟ ایہنے نکی جیہی گل توں اپنی بڈھی نوں طلاق دے دتی۔ اوہ کیوں؟ روٹی اچی تھاں تے رکھدی سی۔ مانا جدوں دا ویاہ ہویا، جیہنے مووی بنائی، اوہدے گوڈے چھلے گئے۔ کیوں؟ اوہنے ساری دیہاڑی بنائی اے۔ ہاں، ہاں، میرے ویاہ تے بڑے بڑے بھنگڑے پئے۔ اچھا۔ میں وچ لبھدا ای نہیں سی۔ اوئے پنج ست بھین بھرا ایڈے ایڈے ای آ۔ اچھا۔ یقین کرو، اک ایہدا اک چھوٹا بھرا ایڈا کو۔ اچھا۔ چھوٹا۔ اوہ محلے چ منڈیاں نے ٹاس کرن لئی رکھیا۔ اچھا۔ نصیب سدھا ہووے کہ پٹھا۔ اک دن وکھی بھر آیا، میچ ای ڈرا ہو گیا۔ ہاں۔ اوئے ہوئے ہوئے۔ بارش پے گئی سی۔ آ ویاہ تے اوہناں نے فریج دے دتی، کہندا مینوں، اپنے ابے نوں کہندا، مینوں علیحدہ کر، علیحدہ کر۔ کہندا اتلا خانہ توں لے لے، تھللا توں لے لے۔ ہاں۔ او یار، ایتھے تے ہے ای بڑا مان اے، ایہہ ککو تیلی ہیگا جی۔ اچھا۔ یقین کرو، ایہناں بڑی زیادتی ہوئی، ہر پاسے ای ہوندی۔ ہاں، دس یار۔ جنازہ جا رہیا، دل کیتا میں وی موڈھا دیواں۔ ایہہ موڈھا دے تے بیٹھا کہ اوہدے کول پھڑے کوئی۔ ہیں؟ بتھیرا کہیا کلمہ شہادت، ایہدے کلمے نوں کوئی منے ای نہ۔ کیوں؟ اخیر جنازہ تھلے رکھ کے کہندا، دسو ایہنوں میں ماریا؟ ہاں۔ ہیں؟ اللہ معافی دے۔ ایہنے وی اک جنازے نوں موڈھا دتا۔ اچھا۔ تن بندے اچے لمے جوان سی، سارا ایہہ سی بونا۔ ہاں۔ اک سائیڈ توں ایہنے وی دتا، جنازہ نیواں ہو گیا۔ اوہ مرے بندے نوں دھرن پے گئی۔ ایہنے راتیں ادھی رات 11 وجے تے فون کرتا۔ جی۔ اوہ گڈیاں لے کے ایہدے گھر پہنچ گئے، کہندے، بھائی کی گل اے؟ کہندا، فریج دے اتلے خانے چوں برف دا کولا کڈھ دیو۔ ایہنے 11 وجے تے فون کیتا۔ کیوں؟ اوہناں نے آن کے پچھیا، ہاں جی؟ کہندا، گوجرے بھائی دی مہندی لے کے جانی۔ لائٹاں والے بوٹ پا کے کہندا، مینوں 11 وجے کہوو۔ اوئے، ایہنے وی 11 وجے تے فون کیتا۔ کیوں؟ کہندا، مینوں لبھ لو۔ ایہنے بھائی لڑائی پا لئی 11 وجے تے فون کر کے۔ کیوں؟ کہندا، میں اگے بہہ کے جانا۔ وڈے مرغے تے بہہ کے کہندا، مینوں سلطان راہی کہوو۔ دس میں کدی بیٹھا تیرے تے؟ بکواس بند کر۔ ہے ای تے کتا وا۔ ہاں۔ لو جی، گل پتہ کی اے؟ ہاں جی، ہاں جی۔ جیہڑا بندہ مٹھی جگت کرے گا، ہاں جی۔ اوہنوں سوہنی فلیور والی مٹھی۔ آہا۔ تے جیہڑا بندہ سادی کرے گا، تے اوہنوں؟ اوہنوں سادہ کون ملے گا؟ آہ منڈا جی، آہ سادیاں چ بڑا مشہور آ۔ اچھا جی۔ آ توں تاں بہت کالیاں چ تریا۔ ایہدا بھرا دا تندور ہوندا سی۔ اچھا۔ اوہنے اک دن لکڑاں بالیاں، ایہہ کول ای سی، اوہنے ایہنوں وی نال ای بالتا۔ ہیں؟ تسیں کھانی کون جی؟ بھا جی، مینوں دے دیو۔ آ سٹن لگا، فیر لے لئیں۔ مل کے تے چیک کرو۔ عیش کر کے۔ ڈولے تاں بنے نہیں، ایہہ چ دیسی گھیو نہیں پایا؟ ہیں؟ اوئے بڑا گھنگرو ورگا سر تیرا۔ ہاں گڈو، توں کی کہندا پت؟ کون لے لے توں وی۔ میں کھانی آ۔ چل کھا نا، توں ایہدی دوربین بنا لا۔ ایں کر۔ ایہہ تیری آ ہن۔ ہاں، ایہہ تیرا ہتھ لگ گیا سوہنیا۔ ایہہ تے سوہنی گلی ریتا کر کے پا کے۔ ایہہ توں دو بندہ کم لے سکدا۔ کی؟ تیری قلم وی چھوٹی کر سکدا اے۔ اچھی گل۔ ایہہ گھر جدوں جاندا نا، اوہناں نے دو کنڈیاں لائیاں وا۔ اک ایہدی لہدا وا، ایہہ دوروں ای کھڑکا دیندا۔ آ دیکھ کودو، آہ خالی آ رکھی اے نا کون، تیری سالگرہ وا۔ آہ دیکھ۔ اک سنگ والا بکرا لگن ڈیا، توبہ۔ اچھا جی، ککو صاحب، ایہہ دسو کہ پاکستان چ دریا کنے نیں؟ پنج۔ تے نہراں؟ 350۔ لال پمپ؟ بے بہا۔ ٹوٹیاں؟ اوہ وی بے بہا۔ تے چولا نہاؤندا کیوں نہیں؟ کنا کو نہا لوے۔ کیوں؟ تسیں مینوں اک گل دسو۔ ہاں جی۔ ایہہ فیصل آباد دے وچ بساں کنیاں؟ بساں بے بہا بساں۔ پراڈو؟ بے بہا۔ رکشے؟ بے شمار۔ تے توں کسے تھلے نہیں آؤندا۔ ایہہ تاں گل صحیح۔ ایہہ تینوں پتہ ای نہیں اے کڈا اہم بندہ اے۔ ہاں۔ ایہدی اہمیت ای بڑی اے۔ دس مینوں۔ ایہہ جدوں دا ویاہ ہویا، جیہڑی رونق لگی، تیری سوچ ای نہیں۔ اچھا جی۔ یقین کر، جدوں دا ویاہ ہویا، ہاں جی۔ اوتھے اک گانا، تیل مہندی ہو رہی سی۔ ہاں جی، ہاں جی۔ انج رش پیا، عورتاں دا، جشن۔ مہماناں دا جشن۔ ہاں، پڑھو۔ اوتھے اک عورت نے گانا گایا۔ کی؟ مہندی تاں سجدی جے نچے منڈے دی ماں۔ ہاں۔ ایہدی امی اٹھی، اوہناں نے خوشی دے نال اوہ ڈانس کیتا۔ واہ، واہ۔ فیر رونق لگ گئی۔ کیا بات۔ فیر اک بڈھی نے کہیا جی، مہندی تاں سجدی جے نچے منڈے دی پھپھی۔ واہ۔ ایہدی پھپھی اٹھے نیں۔ ہاں جی۔ اوہناں نے انج دا ڈانس کیتا کہ رونق لگ گئی۔ کیا بات۔ فیر اک بڈھی نے کہیا، مہندی تاں سجدی، ہاں جی، جے نچے منڈے دا پیو۔ واہ۔ ایہنے پچھے مڑ کے ویکھیا، پورا محلہ نچن ڈیا۔ ہاں۔ چاچے تائے، او چاچے تائے، مامے سارے، ایہہ گلی والے۔ ہاں جی۔ ایہہ جدوں نہاندا نا، ہاں جی۔ بچے دواتا لے کے گلی چ بہہ جاندے۔ کیوں؟ ایہہ نہان لگا۔ یعنی کہ اوہدا کہن دا مطلب وی اج سیاہی آؤنی آ۔ ہاں جی، ایہہ بڑا وڈا نشئی آ۔ اوہ کیویں؟ ہاں جی۔ ایہنے گرائی واٹر پیتا، پہلے چوٹ دے تے ٹن ہو گیا۔ اوہ کیوں؟ ایہہ کل اوئے تے کچھ وی نہیں ویسے، ایہہ تے کچیچیاں آؤندیاں۔ اوہ کیوں؟ اللہ معافی دے، کچیچیاں بھبکے تے آؤندے ہی آؤندے آ۔ ہاں جی، ہاں جی۔ کدی کچیچی نہیں آؤندیاں۔ کیوں؟ ایہنے کتے ککڑ رکھ لیا۔ اچھا۔ ایہنوں شوق سی ککڑ پالن دا۔ آہو۔ اچھا۔ ایہنے ککڑ رکھ لیا، اوہدیاں وٹھاں نہ لکن۔ اوہ کیوں؟ ایہنے بڑے علاج کرائے وٹھاں دے، وٹھاں نکلی آ۔ اچھا۔ ایہہ فیر اک دن اینا اکیا ستیا۔ ہاں جی۔ ایہنے ککڑ پولا کر کے تے چوپ ہی گیا۔ ہاں۔ کیونکہ چلو ہور تے کچھ نہیں، انرجی ضائع نہ ہووے ککڑ دی۔ ہاں، ہاں، ہاں۔ بھائی جی، سڑک تے اوہ بیٹے ورگا سہرا تیرا، جیہڑی گل کر رہیا نا۔ کیہڑے دا؟ اوہ جیہڑے اتوں دی صرف موٹر سائیکل لنگھدی۔ اللہ معافی دے تینوں۔ ہاں جی۔ تیرا۔ انج کریں، دند دکھائیں۔ استغفار، انج لگدا کندھ دی اٹ کڈھی۔ ایہنے پنجے نانے۔ اچھا۔ اوہ وکے نہیں، رات نوں اپنے تے لعنتاں پا کے سوں گئے۔ ایہناں نے وی۔ اچھا۔ ایہناں وی پنجے لا لئے۔ ہاں۔ ایہہ سارا دن لا کے بیٹھا رہیا، وکے نہیں۔ فیر؟ شام نوں نا یسو پنجو کھیڈن لگ پئے۔ ایہہ صحیح کہندے نیں، واقعی پنجے لائے۔ سارا دن لے کے بیٹھے رہے تے وکے نہیں۔ رات نوں نو پالش لا کے سوں گئے۔ ہاں، صحیح کہہ رہے نیں، فیر اگلے دن پنجے لا لئے۔ اچھا۔ پہلے وکے نہیں۔ فیر؟ اوہناں خارش کرنا۔ ایہنے اگلے دن پنجے لا لئے۔ اچھا۔ اوہ وکے نہیں تے اوہناں دے پٹاکے کڈھ کے سوں گیا۔ کوڈو نے وی پنجے پکائے گھر۔ اچھا۔ مہمان آ گئے، برکی لاہن، پنجا سلام علیکم لوے۔ فیر؟ آہ کریلے والے سچی مچی دھاگے والے کریلے نہیں ہوندے؟ ہاں جی، ہاں جی۔ اوہ کریلے گوشت چ پکے بھر کے۔ ہاں جی۔ اوہ دھاگے والے کتے کھا بیٹھا۔ فیر؟ اوہ کھا کے باتھ روم چ چلا گیا۔ اچھا۔ اوتھے جا کے بیٹھا تے دھاگا ہی آئی جائے۔ ہاں، یعنی کہ لمی ڈور توں۔ 10 منٹ بعد پریشان ہو گیا، اپنی امی نوں کہندا، "امی آ گیا اودوں آئے کہ جدوں میں ادھڑ گیا؟" ایہناں نے وی کریلے پکائے۔ فیر؟ ایہہ اوہدے نال دی نلکی لین تر گیا۔ ایہناں نے وی کریلے پکائے۔ اچھا۔ ایہدی امی کہندی، "پت بھر کے پکاؤنے آ،" تے مٹی دی ٹرالی لے آیا۔ ایہناں نے وی کریلے پکائے۔ فیر؟ اوہنے کہیا، "کی پاؤنا؟" ایہنے کمیٹی پا تی وچ۔ یقین کر، تینوں پتا ایداں دا بندہ کتے ماڑے ہوٹل وی نہیں جاندا۔ کیوں؟ ایہہ کتے بھل کے سرینا ہوٹل چلا گیا۔ اچھا۔ اوتھے اوہ جیہڑے گارڈ سیگے، ویٹر سیگے، اوہناں نے پچھیا، "کدھر؟" اچھا۔ گھبرا کے نا، "جی، میرا چھت تے کبوتر بیٹھا۔" ایہہ بھائی اوتھے سرینا ہوٹل چلا گیا۔ اوہناں نے کہیا، "پتا نہیں روٹی کھانا ہے۔" کہندا، "جی، میرا پرمٹ بنیا ہے۔" سرینا چ ایہہ وی گیا۔ اچھا۔ کھانا گل گیا تے آرڈر دتا دو نان۔ اچھا۔ میں کہیا، "بھا جی، کھانے آ کہ رضائی بناؤنی؟" ایہہ بھائی ایہنے بلی کولوں مار کھا لئی۔ اوہ کیوں؟ اوہدے بسترے چ سوں گیا۔ آہ پرسوں ایہنے ککڑ توں اک لت کھادی۔ اچھا۔ ہن کہندا، "میں تیرے تے بہہ کے موٹر سائیکل چلاؤں۔" ایہہ قبرستان گیا سیلی سٹن، باہر دیاں ٹیماں نے کہیا، "اسیں آپس چ لین دین کردے ہی نہیں۔" ایہہ بڑا چنگا۔ قبرستان مینوں یاد آ گیا۔ آہ ککو تیری قبرستان اگے لنگھن ڈیا۔ اچھا۔ اوہ یقین کر، چڑیلاں دے بچے بھج کے کیکر تے چڑھ گئے۔ کیوں؟ اتے جا کہندے، "امی، امی، اوہ بھائی سانوں ڈراؤندا وا۔" ہاں۔ ایہہ تاں میرا آن لائن کم آ۔ آن لائن نہیں۔ ایہہ آہ کوڈو بڑا اچھا بندہ ای۔ ایہہ پہلے انڈین فوج چ ہوندا سیگا۔ اچانک جنگ لگ گئی، میجر the phone آیا، کہندا، "ہاں بئی، کی پوزیشن آ؟" اوہناں نوں کہندا، "60 تے 4 آؤٹ آ۔" ایہدی عزت کرنی اے، تہانوں پتا نہیں انڈیا توں فون آ رہیا۔ ایہنوں؟ ہاں۔ کیوں؟ اوہناں کول لعنت مکی اے۔ ایہنے انڈیا توں مار کھادی۔ کیوں؟ اوہناں دی اوہ مامتا نہیں ہوندی جیہنے زبان کڈھی ہوندی، آہو۔ اوہتے نمک لایا۔ ایہنوں وی انڈیا چوں باہر کڈھیا۔ اچھا۔ کھلاڑیاں دا پیڈ بن کے پھردا سی۔ میں وی سچی مچی، میں وی انڈیا گیا۔ ہاں۔ اوتھے جا کے انج ہے انڈیا the border cross کر کے انڈیا چ وڑیا وا۔ اچھا۔ اوتھے اک بندہ ایہنوں کہندا کہ بھائی توں کون آ؟ گھبرا کے کہندا، "جی میں وی ہندو ہاں۔" اوہ کہندے، "اپنا ناں دس۔" کہندا، "ملک اجے۔" ایہدی کیہڑی گل آ، وی تاں گووندا کہوائی جاندا۔ کہندا میں گووندا۔ تے کچیچی نہیں بنی۔ کیوں؟ اللہ معافی دیوے، بھبکے ہی نہیں آؤندے۔ بھبکے کاہدے؟ ایہہ سچی مچی مانے انڈیا گیا۔ اچھا۔ اوہ کہندے، "توں کون آ؟" کہندا، "میں وی ہندو۔" کہندے، "پنج بھگواناں دا ناں دس۔" کہندا، "یسو پنجو ہار کبوتر ڈولی۔" بھائی جیہڑے آؤندے سی اوہی دسنے سی۔ ہاں جی۔ ہاں جی۔ ایہنے بھائی چیز منڈی توں بالو دی آواز لگی آ۔ ہاں جی، ہاں جی۔ ایہناں چیز ہو گیا۔ گل پتا کی اے، وڈا بندہ وا۔ اچھا لو جی، گل کرن دا مقصد ہے کہ تسیں دوستو، ایہہ اسیں اک چھوٹا جیہا اپنا اک کلپ بنایا سیگا، فنی کلپ، تے تسیں اپنی رائے دا اظہار کرنا کمنٹس دے نال، لائک کر کے اپنی رائے دینی اے۔ اور اصل دے وچ تسیں ایہہ ذہن چ رکھنا، اپنا ناظرین، دیکھن والے، سنن والیو، ہاں جی۔ تہانوں پتا کہ جیڈا آ، ہاں۔ ایہہ اصل دے وچ زی ڈرامے دی اسیں کوشش کردے ہاں کہ تہاڈے تک کوئی اچھے توں اچھا کلپ پہنچ سکے، تاکہ پبلک انٹرٹین ہو سکے۔ ہاں۔ اور جس طرح دا وی اسیں کلپ بنانے آں، حوصلہ افزائی واسطے ایہنوں تسیں لائک کرنا، شیئر کرنا اور سبسکرائب کرنا۔ اوکے، بائے بائے، ٹاٹا، کیونکہ جیڈا آ۔ او جیڈا ٹی وی تے آ۔